السلام علیکم ناظرین، میں اجمل سونی تے تسیں دیکھ رہے سجاد جانی آفیشل۔ ناظرین، اج اسیں موجود ہاں فیصل آباد دی بہت مشہور جگہ گھنٹہ گھر۔ ناظرین، اج اسیں عوام کول پچھاں گے گھنٹہ گھر دے بارے سوال تے اوہناں دے سناں گے جواب، بئی اوہ صحیح وی دیندے نیں کہ ایویں ای پھری جاندے نیں۔ آ جاؤ میرے نال۔ کی نام تہاڈا؟ محمد شعیب۔ شعیب بھائی، آہ کی آ؟ ایہہ جی گھنٹہ جی۔ ہیں؟ گھنٹہ۔ او بھائی، اگے گھر وی کہندے۔ گھر دے تھلے آ گھنٹہ، اتے لایا نا۔ تے ایڈی چادر گرم لپیٹی، ایتھے رات رہنی اج؟ لے، ایتھے پالا لگدا، رات ای رہنی۔ اچھا، پالا لگدا۔ ہاں، تے اوہنے انگیٹھی بکھائی، کی گل؟ لے، اوتھے ہیٹر لگے نا، تسیں جاؤ۔ اچھا، ہیٹر لگا۔ ہاں جی۔ پکی گل؟ پکی گل۔ اچھا، تسیں مینوں دسنا بئی کیہڑے سن چ بنیا ایہہ؟ ایہہ بنیا جی 2034 چ۔ 2034 چ؟ ہاں جی۔ اوئے، اوہ تے ہالے آؤنا 2034۔ نہیں، آ گیا جی، تسیں بعد چ آئے او۔ اچھا، اسیں کدوں، اسیں پیدل آئے؟ ہاں جی۔ تے تیری رہائش کتھے آ؟ میری رہائش آ تے پرلی سائیڈ تے۔ ایہدی پرلی سائیڈ تے تاں کوڑے والی گڈی کھلوتی، اوہ چ سوناں؟ نہیں، کوڑے والی گڈی نہیں کھلوتی جی۔ ہاں۔ آہ جیہڑا 6 نمبر دروازہ نا، اوہدے سامنے۔ اوہ دروازے تاں اوہدے چار آ، توں دو کولے ای لوا تے۔ جی نہیں جی، ہاں۔ دروازے ایہدے نو نیں جی۔ نو دروازے؟ ہاں جی۔ اوہ کی سکول آ ایہہ؟ نو دروازے آ تے دروازے دسیا تہانوں، آپے ای نہیں پتا، تسیں کی۔ اچھا، ایہدیاں منزلاں کنیاں دس؟ منزلاں جی، ایہہ ہے کوئی 18، 19 جی۔ 19 نا۔ ہیں؟ 19 منزلاں۔ اوہ کیہڑیاں، کتے سٹیٹ لائف بلڈنگ تے چڑھا تا؟ گھنٹہ گھر دیاں پچھنے آں، کنیاں؟ 19 منزلاں جی۔ 19 منزلاں؟ ہاں جی۔ دوستا، کی ناں تیرا؟ اشتیاق۔ اشتیاق، ہس رہیا پورا۔ کی کوئی پیسے لبھے اج؟ صحیح صحیح دسنا۔ نہیں، نہیں جی۔ ہاں۔ ویسے ای دھیان دے کے خوش۔ آئے سجن پیارا، پھیکا نہ جھاڑا، لون ملٹھی کر دوں کٹھی۔ اچھا، تسیں مینوں دسنا ایہہ، ہاں؟ تھوڑا جیہا اینوں آ جا۔ اوہ میں کہیا پتا نہیں ایہہ ایتھوں، ایہہ کی آ؟ ایہہ سر گھنٹہ گھر آ۔ گھنٹہ گھر؟ ہاں جی۔ ایہہ کدوں بنیا، تینوں پتا؟ نہیں سر پتا نہیں۔ توں ایتھے نہیں سی اودوں؟ نہیں جی۔ کتھے سی توں؟ کم تے گیا سی؟ میں جناب اودوں ہالے پیدا نہیں سی ہویا۔ تے کداں ہن کل نوں فیر آئیے ایتھے؟ آ جانا۔ توں ایتھے ای ہوئیں گا؟ ہاں جی۔ اچھا، توں منگل بدھ سونا نہیں تے جمعرات نوں نہاؤنا نہیں، ہیں؟ ٹھیک ہے جی۔ تے کل نوں اینوں آؤنا نہیں، ہیں؟ ٹھیک ہے۔ اپنا بہت خیال رکھنا۔ ناظرین، آ جاؤ۔ لے، ایہہ میرا دوست آ گیا، مینوں ناظرین پڑھیا لکھیا لگدا دوست۔ پڑھیا لکھیا، میں 16 پڑھیا اسلام۔ ماشاءاللہ۔ دو واری 8، 8 کیتی۔ ایہہ کیہڑے ہسپتال چ کیتیاں 16؟ آہ پرلی سائیڈ۔ پرلی سائیڈ تے؟ گھنٹہ گھر دے نیچے بیسمنٹ ہیگا نا۔ اچھا، ایہدے تھلے بیسمنٹ آ؟ ہاں جی سر، تہانوں نہیں پتا؟ آہ سارے رات نوں اوتھے ای مزدوری کردے آ۔ اچھا، تہاڈا کی ناں؟ میرا نام علی۔ علی بھائی، تسیں مینوں دسنا کیہڑے سن چ بنیا ایہہ؟ ایہہ مینوں پتا ہوندا تے میں تہانوں نہ دس دیندا۔ ایہہ کی گل ہو گئی؟ میں ایہی پچھ رہیا تہانوں۔ ایہہ سر جی مستریاں نوں لبھنا پینا جنہاں نے بنایا وا، اللہ خیر کیتا۔ تے ہن اعلان کرائیے ایتھے؟ اک کم کرو، 100 کرایہ دیو، میں پتا کر کے آنا وا کنے بنایا وا، اوہنوں پچھ کے آنا معلومات ساری، کدوں دا بنیا۔ 100 نال سر جائے گا تہاڈا؟ اللہ خیر کرے۔ تسیں مینوں لگدا حلوہ کھادا، مچھاں صاف کرو۔ نہیں، میں چاہ پیتی اوتھوں۔ اوہدے وی پیسے دینے آ، 150 ہو گیا تہاڈے۔ دار پیتی اے؟ ہاں جی۔ اچھا، ہن اک سوال دا جواب وی دے دیو۔ ایہہ گھنٹہ گھر ہون توں پہلے ایتھے کی سیگا؟ گھنٹہ گھر دا ناں نہ لو، مہربانی آ۔ اچھا، یہ کلاک ٹاور سے پہلے یہاں کیا تھا؟ ایتھے بارڈر ہوندا سی۔ بارڈر؟ ہاں جی، ساڈے والد صاحب دسدے آ۔ اچھا۔ ایتھے مجھاں مال ڈنگر دی منڈی ہوندی سی باہر لائناں تے۔ اچھا۔ تے مال ڈنگر آ کے لتھدے ہوندے سی۔ ایتھے ڈنگر ہوندے سی؟ ہاں جی۔ تے تسیں اودوں ایتھے ہوندے سی؟ نہیں، آہ ایہناں نوں پچھو، آہ بنھے تے ہوئے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہیرو، کی ناں تیرا؟ میرا نام دانش۔ دانش، تسیں مینوں ایہہ دسنا بئی ایہہ کی چیز آ؟ ایہہ گھنٹہ گھر ہے جی۔ اچھا، تسیں مینوں دسو ایہدیاں کنیاں منزلاں وا؟ ایہدیاں گن لوو۔ یعنی کہ میں ای کم کرنے سارے؟ تے تسیں مینوں پچھ رہے، تسیں وڈے، تسیں گن لوو۔ ایہہ کدوں، کیہڑے سن چ بنیا ایہہ؟ ایہہ سن کن چ بنیا جی۔ اوئے کن سن ہوندا۔ اچھا دسو ایہدی اونچائی کنی آ؟ ایہدی اونچائی ہونی کوئی 350 منزل۔ 350 منزل؟ ہاں جی۔ اچھا دانش، ایہدیاں باریاں کنیاں وا؟ ہونیاں اینیاں کو۔ او کنیاں، میں تعداد پچھی اینیاں کو۔ تے بھا جی ساڑ کے دیکھ لو، اینیاں ای بننیاں۔ اوہ کہندا بئی لکڑ دیاں، ساڑ کے دیکھ لو کنیاں وا۔ ٹھنڈ نے کی عالم کیتا، نیانے دا جلوس کڈھتا، دیکھ لو۔ اچھا، جے گھنٹہ گھر تہانوں گفٹ کر دتا جائے، فیر تسیں کی کرو گے؟ میں تے غبارے لا لینے۔ اچھا، کاہدے واسطے بنایا، تینوں پتا؟ ہاں جی، ایہہ عوام جدوں لنگھدی، اوہ گھنٹہ دیکھدی ٹائم کی ہو گیا، ہن مینوں وی لیٹ ہو رہی۔ صرف ایہہ ٹائم دیکھن لئی بنایا؟ ہاں جی، اور ایتھے چھالاں مارن واسطے بنایا۔ ناظرین، ایہہ میرے دوالے ہو گیا، آ جاؤ چلیے۔ اچھا، تہانوں اٹھاں بازاراں دے ناں آؤندے آ؟ ہاں جی، آؤندے۔ گنیو ذرا، بولیو۔ جھنگ بازار۔ ہاں۔ منٹگمری بازار۔ دو۔ کارخانہ بازار۔ تن۔ کارخانہ اپنا ریل بازار۔ کارخانہ فیر بازار؟ نہیں، ریل بازار۔ اچھا، ریل بازار۔ کچہری بازار۔ چھ۔ اور چنیوٹ بازار۔ ست۔ امین پور بازار۔ اٹھ۔ اور بھوانہ بازار۔ نو۔ آٹھ بازار ہے۔ ایہہ اک کولوں ای پا تا؟ کولوں نہیں پایا۔ ایہہ نو کداں ہو گئے؟ فیر گنو ذرا دوبارہ۔ پنجابی چ تہاڈے نال گل کراں؟ پنجابی چ آ جاؤ۔ سارے اٹھ بازار نیں۔ ہاں۔ جھنگ بازار۔ جھنگ بازار۔ اک۔ جھنگ بازار اک۔ چنگ بازار دو۔ مٹکمری بازار دو۔ دو، ہاں۔ ٹھیک اے۔ ہاں۔ تیسرا اے کارخانہ بازار۔ کارخانہ بازار۔ چوتھا اے ریل بازار۔ ریل بازار۔ پانچواں کچہری بازار۔ پانچ بازار۔ چھیواں چنیوٹ بازار۔ چنیوٹ بازار۔ ٹھیک اے، امین پور بازار اے اٹھواں۔ تے ساتواں۔ تے اٹھواں؟ اٹھواں بھوانا بازار اے۔ بھوانا بازار؟ نہیں، نہیں، یہ جنگ بازار سے شروع کیا۔ ایہہ ایں کر کے گھمے تسیں؟ ہاں جی سر۔ ناظرین، ایہناں نے اٹھاں بازاراں دے نام صحیح دسے آ، ایہناں واسطے کلیپ ہو جائے ذرا ہلکی ہلکی۔ ویری گڈ بھائی، ویری گڈ۔ اچھا، ایہدیاں منزلاں کنیاں دسیو ذرا۔ سر، میں کیہڑا اوتھے کوٹھی پائی اے یا مکان پایا وا؟ نہیں، ویسے کوئی دھیان نہیں پے رہیا۔ تقریباً تین منزل اے۔ تن منزلاں۔ لو ناظرین، ایہناں نے جواب بالکل غلط دتا۔ تے ایہدی اونچائی کنی اے؟ سر، پیمائش نہیں کیتی، مینوں ٹائم دیو، پیمائش کر کے دس داں گا تہانوں۔ نہیں، اوہدا اک ہور حل وی ہے۔ دسو۔ تسیں اوتوں فیتا لاہ کے چھال مار دیو، پتا لگ جائے کنی اے۔ تسیں ایہہ کم تسیں کر لو گا۔ چلو، رل مل کے کر لاں گے۔ نہیں، نہیں، تسیں کرو۔ اچھا، تسیں مینوں دسو کہ گھنٹہ گھر توں پہلے ایتھے کی سیگا؟ زمین سیگی، جگہ سیگی۔ اوہ زمین تے سی، فیر کیہڑا کتے چند تے گھنٹہ گھر بنیا؟ مجھے پتہ ہی نہیں اس کو۔ تہانوں نہیں پتا؟ نہیں۔ تے موٹر سائیکل تے میرے لگے ایں لائی وی جداں ایتھے کتے بسترا وی اندر کیتا تہاڈا۔ آ جاؤ۔ لو جی، خوش رہو، بہت شکریہ تہاڈا۔ لو جی دوستو، آ جاؤ، کسے ہور نوں وی ملدے آں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ ایہہ نال بسترا کسے دا؟ اچھا، بندہ ستا۔ ہاں جی۔ ایہدیاں منزلاں کنیاں، ایہہ دسیو ذرا۔ دسو جی رانا صاحب، منزلاں۔ گھنٹہ گھر دیاں بھائی۔ ہاں جی۔ گھنٹہ گھر دیاں دو منزلاں جی۔ ہیں؟ دو منزلاں۔ دو ڈھاتیاں گورنمنٹ نے؟ ہاں جی۔ تسیں دسو جی، ایہدی اونچائی کنی آ؟ دسو جی رانا جی۔ ایہدی ہیگی 100 فٹ۔ ہیں؟ 100 فٹ۔ 100 فٹ اونچائی۔ ناظرین، ایہہ جواب دوست دا بالکل صحیح اے، ایہدی اونچائی 100 فٹ ہی آ۔ ایہناں واسطے وی ہلکی جیہی ذرا کلیپ ہو جائے جیہڑی آ جاوے وچ۔ ویری گڈ دوست بڑا۔ اچھا، تسیں دسو کیہنے بنایا سی ایہہ؟ ایہہ جی ملکہ نے بنایا سی، ملکہ وکٹوریہ نے۔ ملکہ وکٹوریہ نے؟ ہاں جی۔ اوہ آپ ایتھے اٹاں اٹاں لاؤندی رہی؟ ایہہ نہیں سانوں پتا، آپ اٹاں لاندی رہی اے، مستریاں کول لواندی رہی اے۔ اچھا، تہانوں کنی دیر ہو گئی ایہدی چھاویں بیٹھیاں؟ سانوں ہو چلے جی 10 سال۔ 10 سال؟ ہاں جی۔ تسیں وی کجھ دسو گے؟ مینوں 5 سال ہی ہو چلے آ۔ اچھا اکرم صاحب، تہاڈی بیک تے جیہڑی بلڈنگ آ، کی کہندے آ ایہنوں؟ ایہنوں گھنٹہ گھر جی۔ گھنٹہ گھر کہندے؟ ہاں جی۔ ایہہ کیہڑے سن چ بنیا، تہانوں پتا کوئی؟ ہاں جی، ہاں جی۔ کیہڑے سن چ بنیا؟ ایہہ 1905 چ بنیا سی جی، تے ہن ڈھہن والا جی، عمران خان نے ڈھاہ دینا ایہہ وی عنقریب۔ ناظرین، اکرم صاحب دا جواب بالکل صحیح اے، 1905 چ بنیا۔ پہلے بندے نیں جنہاں نے ایہدا صحیح جواب دتا۔ اکرم صاحب، ایہدیاں منزلاں کنیاں؟ نہیں، اوہ گن کے دسدا جی، میں اندروں وڑ کے۔ اچھا، تسیں دسو کہ گھنٹہ گھر توں پہلے ایس جگہ تے کی ہوندا سی؟ ایہہ جگہ تے جی پارک ہوندا سی جی، درخت ہوندے سی وڈے وڈے جی۔ درخت ہوندے سی؟ ہاں جی۔ کاہدے، سموسیاں پکوڑیاں دے؟ نہیں، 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 پپلاں دے۔ ایتھے چاہ والا ہوٹل ہوندا سی اودوں۔ 8 آنے دیہاڑی ہوندی سی جدوں دا میں ایتھے آن لگا جی۔ 8 آنے دیہاڑی ہوندی سی؟ نا۔ اچھا، کی ہوندا سی ایتھے جی؟ پانی دا کھوہ۔ کھوہ ہوندا سی؟ کھوہ، ہاں جی۔ پانی دا؟ پانی دا۔ کدی پیتا پانی اوہ چوں؟ پیتا نہیں، سنیا جی۔ ویری گڈ یار، اچھا۔ ہاں جی۔ دوستاں نے وی جواب صحیح دتا، ایتھے کھوہ ہی ہوندا سی، پتا نہیں کتوں سن لیا یا اوہناں نوں پتا اے۔ تے آؤ کسے ہور دوست نال ملدے آں۔ السلام علیکم۔ دوست، کی نام تیرا؟ عبدالرحمان۔ ہیں؟ عبدالرحمان۔ رحمان، ایہہ جیہڑے سامنے عمارت آ، کی آ ایہہ؟ گھنٹہ گھر۔ گھنٹہ گھر آ؟ ایہدیاں کنیاں منزلاں؟ ایہدیاں چار۔ چار منزلاں؟ ہیں؟ چار پنج؟ پنج، پنج۔ اک نویں بناؤنی اے؟ نہیں، اوہ اپر آ۔ اچھا، کیہڑے سن چ بنیا سی ایہہ؟ پتا۔ تے جیکٹ تے انج پائی پئی جداں ایتھے مہینہ رہنا توں۔ نہیں، اوہ تے میں مسواک لین آیا سی۔ تے گھنٹہ گھر لئی؟ نہیں، میں کہ اپنے گھر لئی؟ بکریاں دے دنداں چ کرنیاں سی، اوہدے واسطے لئی۔ بکریاں واسطے؟ ہاں جی۔ ہیں؟ اچھا، مینوں دس وی ایہہ کیہڑے سن چ بنیا، تینوں پتا کوئی؟ نہیں۔ تینوں پتا کیہڑے سن چ بنیا؟ ایہہ اودوں اسیں ہے ای نہیں جدوں بنیا ایہہ۔ تے کوئی اپنی پیدائش دا پتا کدوں ہوئی اے؟ کدوں؟ 2002 دی۔ 2002 چ؟ ہاں جی۔ مہینہ کیہڑا سی؟ مہینہ 11واں۔ دن کیہڑا سی؟ دن دا نہیں پتا ہیگا۔ یعنی کہ دن خراب چل رہے سی؟ ہاں جی، ہاں جی۔ ٹائم کی سی؟ ٹائم سیگا کوئی 7:45 دا۔ لو ناظرین، ہور کسے کول چلدے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، کی نام اپنا؟ آصف۔ کنی دیر ہو گئی کم کردے؟ 20-25 سال ہو گئے۔ اچھا، کیہنے بنایا ایہہ، کوئی پتا تہانوں؟ سنن چ آیا ایہہ انگریز نے بنایا ہویا، ہور ساڈا پنجابی ایداں ہی کم کر سکدا غلط؟ کس مقصد واسطے بنایا، کوئی پتا؟ اوہنے جس مقصد ہی بنایا، اوہ دسن توں پہلے ہی مر گئے نیں، سانوں پتا۔ اوئے ہوئے، اچھا، گھنٹہ گھر دی تاریخ پیدائش پتا کی اے؟ ہاں جی۔ کی اے؟ 1905۔ ناظرین، جواب درست ہو گیا ایہناں دا۔ آصف بھائی، ایہہ دسو، ایہہ بنایا کیہنے آ؟ ایہہ جی، ایہہ میرے دادے دا مینار آ، ٹھیک اے جی۔ ایہہ میرے پڑدادے نے بنایا سی کہ لوک ویکھن آ کہ سانوں پہچانن، اسیں وی اوہناں دی آل اولاد آں۔ تے ایہنوں کنی کو اٹ لگی آ؟ ایہنوں 200-250 اٹ لگ چکی اے جی۔ او مریو، پورا بلڈنگ نوں کہہ رہیا، 200-250۔ میں بھا جی ایہنوں کہہ رہیا، ہور پورے بازاراں نوں کہہ رہیا۔ او لے، اک ہور آ گیا ناظرین۔ او کی ناں تیرا؟ عثمان۔ اینیاں ٹوپیاں توں کی کرنیاں؟ تل کے ویچدا واں؟ ہاں جی۔ ایہہ؟ ہاں۔ ایہہ آلو والی ٹوپی اے؟ نہیں، نہیں، یہ لاہور والا ہے۔ لاہور والا؟ ہاں جی۔ لو ناظرین، تسیں اج دی گفتگو سنی، لوکاں نوں اسیں سوال کیتے، اوہناں نے جواب وی تسیں سنے۔ ہر بندے نے اپنے حساب نال جواب دتا، کسے نے غلط تے کسے نے صحیح۔ انشاءاللہ اگلے پروگرام چ تہاڈے نال فیر ملاں گے۔ دیکھدے رہنا سجاد جانی آفیشل۔ اللہ حافظ۔